کہ اللہ فرمانا کہ میرے بندے میری کس کس نعمت تو جھٹلائیں گا. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. رب دی کس کس نعمت رو تو جھٹلائیں گا, نا شکری کریں گا, کدھر جائیں گا؟ دائیں بائیں اگے پیچھے ویکھ, جدھر تیری نظر جاسی تو اللہ نیاں نعمتیں ہی نظر آسا. اس نی قدرت دے کرشمے نظر آؤں گے. اللہ فرماندا ہے میرے محبوب کہہ دے میرے بندیاں نو, اپنے غلاماں نو, بے شک اللہ اپنے بندیاں نو آزماؤندا ہے اور او دا طریقہ کار کی آزماؤن دا والا. نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. رب تعالیٰ نے کیا کدے میں بھوک دینا وا, اے غریبی جڑی آوے نہیں, یہ بھی میں اپنے بندے آزمانا. بیسیکل دو امتحان ہیں, کسی پیسہ زیادہ وافر مقدار وچ مل وینا یہ بھی امتحان ہے, اور کسی نہ لبنا یہ بھی امتحان ہے. یہ دنیا تے امتحان گاوے نا جی, اللہ کسی دے کے آزما رہا اور کسی نہ دے کے آزما رہا, دونوں بندے آزمائش ہیں. رب تعالیٰ نے کیا کدے میں بھوک دینا وا, کدے میں قید کروا دینا وا, تے کدے میں اپنے بندیاں نو مال نہ لازمونا وا, تے کدے وطن نہ لازمونا وا, تے کدے میں انہاں دیاں جانا نہ لازمونا وا. کئی طرح نال میں اپنے بندیاں نو آزمونا وا. میرے بھیجو امتحان تو بعد رب تعالیٰ نے فرمایا وبشر الصابرین, جڑے صبر کر دے نے, چپ رہندے نے, بول دے نہیں, نا شکری نہیں کر دے, زبانہ تے رنجو علم نہیں لے آندے. اللہ کریم نے فرمایا انہاں بندیاں دی نشانی کی ہے جڑے صابرین نے, صبر والے, شکر والے. رب تعالیٰ نے فرمایا صابرینہ دی نشانی یہ وے, میں جانا لواں, والدین لواں, اولاد لواں, رزق لواں, وطن لواں, یا انہاں دا مال و اسباب میں دے کے واپس لے لواں, ہر حال وچ میری رضا تے راضی رہندے نے. میرے ول ویکھ کے کہندے نے قالو انا للہ و انا الیہ راجعون. میرے بندے شکوہ نہیں کر دے, شکایت نہیں کر دے, متھے تے وٹ نہیں پوندے, بلکہ ہر حال وچ میری رضا تے راضی رہندے نے. میرے ول ویکھ کے کہندے نے مولا پرواہ نہیں, کیونکہ سب کچھ تیرے ولوں آیا سی, انہیں تیرے ول ہی جانا سی. میرے ویرو پہلی بات تے ذہن وچ رکھو کہ اللہ نے جو کچھ دیتا ہے رب دی امانت ہے. جدوں رب چاہے دے, رب دی مرضی آوے تے رب لے لوے, کیونکہ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اوہی ذات ہے جڑی ملکاں دی مالک ہے, اوہی برکت والی ذات, اوہی زبردست غالب حکمت والی ذات, جنہیں زندگی موت پیدا فرمائی, جنہیں زندگی موت پیدا فرمائی. انسان نو اللہ نے نعمتہ دتیاں, اوہی تے مالک الملک جدی شان قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر.
عزت دین والا، ذلت دین والا، تخت دین والا، تختہ دار کرن والا، پگڑیاں دین والا، پگڑیاں اتارن والا، رزق دین والا، رزق لین والا، ملک بخشن والا، ملک لین والا، سب کچھ دے قبضہ قدرت وچے، او مالک حاکم مختار رزاق رحیم، ہر چیز دے قبضہ قدرت وچے۔ میرے ویرو ایتے دنیا آرضی مقام سورہ رحمان شریف قاری صاحب تلاوت میں فرماؤں دے سن، اللہ فرمان دے ڈرو اس دن کو لو جس دن میں سب کچھ لے لواں گا، ہر چیز مٹا دیاں گا، کل من علیہا فان ویبقا، ہر چیز میں فنا کر دیاں گا، ہاں اگر کوئی باقی چیز رہے گی، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ایک میں رب رحمان باقی رواں گا، میرا اقتدار باقی رہے گا۔ میرے ویرو حکومت دی، اقتدار دا، قبضہ دا، تاج دا، تخت دا، دی عدالت وچ میں بھی، تسی بھی، امیر بھی، غریب بھی، ادنا بھی، آلہ بھی، مالک بھی، نوکر بھی، حاکم بھی، محکوم بھی، ظالم بھی، کمزور بھی، طاقت والا بھی، میرے ویرو پستی والا بھی، پیر بھی، مرید بھی، امام بھی، مقتدی بھی، سارے دے دربار میں حاضر ہون گے، اور ڈریے اس دن کو لو جس دن اللہ نے فرمایا فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ رائی برابر ہے، جنہیں خیر کیتا ہے اس دن میری عدالت چوں بدلہ پائے گا، رائی برابر جنہیں شر کیتا ہے میری عدالت چوں بدلہ پائے گا۔ میرے دوستو معلوم ہو گیا، پتہ چل گیا کہ زندگی اللہ دی دیتی ہوئی نعمت ہے، انہوں غنیمت جانو، باقی رب دیاں جیڑیاں نعمتاں نے انہوں غنیمت جانو۔ اسی مالک نہیں ہاں، اسی تے جناب امین ہاں، جانو دی بارگاہ وچ دینی ہے، ہر چیز دا حساب دینے، ادھی عدالت وچ آؤ نا، 4 دن دی زندگی ہے، انہیں گزر جانے۔ اللہ اکبر، میں اپنے خالد بھائی دے اس ثواب دے موقع تی عرض پیا کرنے، اس عاشق رسول دی زندگی نو حوالہ دے کے میرے اویرہ موت نے تی آنے ہی آنے، آج آوے یا کل آوے، رب نے دیتی ہے لے لینی ہے، پر موت آوے تے مولا محبت رسول وچ موت آوے، مولا موت آوے تے عشق رسول وچ موت آوے، نبی پاک دا دیوانہ ہو کے مریے، حضور دا غلام ہو کے مریے، جے موت کملی والے دی محبت وچ آئے گی، پھر موت موت نہیں رہے گی، بلکہ موت بھی حیات بن جائے گی۔ بھائی اور بیا کرنے، جتھے کوئی نہیں آئے گا اتھے کملی والا آوے گا، تے آ کملی ایٹھی چھپاوے گا، ہری دکھیانی بچاوے گا، پڑھیے لا الہ الا اللہ، لا اللہ، پڑھیے لا الہ۔ اے موقع پڑھ لو، غنیمت جان لو، موت تو بعد دوبارہ زندگی نہیں ملے گی، پھر پچھتاواں گے، اللہ دی عدالت وچ حاضری ہوے گی۔ میرے دوستو اللہ اکبر سبحان اللہ، کیونکہ سکیاں پتیاں ہرا نہیں ہونا، تے ان ہریاں بھی سک جانا، مویاں بندیاں مڑ نہیں آنا، ان جوندیاں بھی ٹر جانا۔ بھائیو دشمن مرے تے خوشی نہ کریے، کیونکہ سجنا بھی مر جانا،
دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈب جانا اج پوچھو نہ بھائیاں کولو سنگیاں کولو رشتہ داراں کولو بچیاں کولو آوازاں پیاں ہوندیاں نے خالد تو بیلی تے سب جگ بیلی اے ان بیلی بھی بیلی سجنا باجی محمد بخشا اج لگی پیا حویلی تے ٹر جاونی جد ویر پیارے او وطنوں چکی مہارا اجڑی حویلی نظری آوے تے کنڈ دیتی جد یاراں مولا چنگے جے ساڑے نصیب کریں تے ساڑا شافی اپنا حبیب کریں جدوں مریے تے کلمہ نصیب کریں پڑھیے لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ پڑھیے لا الہ قربان جاواں کریم آقا فرماندے نے میں آواں گا غلام تیری قبر وچ میں آواں گا اور میرا کامل ایمان ہے جس غلام دی قبر وچ کملی والے دی رحمت آ جائے گی مہربان نبی آ جائے گا پھر قیامت تو کدی قبر وچ زحمت دی عذاب نہیں آئے گا اللہ اکبر تے قبر دی بات ہے غلام عرض کر دے آقا حشر دا میدان بڑا ڈاڈے آپ بھی فرماندی ہو اللہ قرآن وچ بھی بار بار پیا کہندے لوگو ڈرو اس دن کولوں جس دن ماں دی کولوں دور یار یار کولوں دور پیو پتر کولوں دور سنگی سنگی کول جان چھڑائے گا آقا کوئی غلام آپ نو ملنا چاہے تے ملو گے نبی کریم نے فرمایا کیوں نہیں ملوں گا آقا کیویں ملو گے کتھے ملو گے میرے کریم آقا نے فرمایا میرے غلاموں کیر دی گرمی ہوئے گی سورج سوا نیزے تی ہوئے گا زمین تانبے دی طرح تپ اٹھے گی دنیا چچلائے گی قیامت دا دن کئی ہزار مہینے آتے محیط ہو جائے گا لوگ کہیں گے یا اللہ ساڑا حساب لے جدھر بھیج نہیں بھیج اس گرمی کول جان چھڑا میرے کریم آقا فرمانے نے میں آبے کو سردے حوض کول موجود ہوں گا اپنی پیاسی امت نو جام بھر بھر کے پلاندا ہوں گا اللہ نے مینوں کوثر دا مالک بنایا اللہ اکبر سبحان اللہ غلام عرض کر دے نے آقا جی اتھے نہ ملو نبی مختار نے فرمایا پھر میں اتھے ہوواں گا جتھے میری امت دی اعمال تولے جا رہے ہون گے اگر کسے غلام دیاں نیکیاں گھٹ گئیاں اللہ اکبر سنت میری تی عمل کردہ رہی ہے اتباع میری بھی زندگی انہیں گزاری ہے درود میرے تے پڑھدہ رہی ہے گناہگار مریم مومن تے مسلمان نے آج نیکیاں گھٹ گئیاں نے گناہ زیادہ ہو گئے نے میرے نبی نے فرمایا غم نہ کری میں تیرے پڑے ہوئے درود دا مل پاواں گا اسے وجہ تو میرے نبی نے فرمایا میری غلاماں جے امتی میرے معراج والی راتی جڑا میں تحفہ لے آندا ہے انہوں باقاعدگی نال ادا کر تے ہر نماز وچ دعا کیتا کر رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ منو بھی تے میری اولاد نو بھی نماز قائم کرن دی توفیق دے اللہ اکبر کیسی پیاری دعا یا اللہ میری بھی بخشش فرما یا اللہ میرے والدین دی بھی بخشش فرما یا اللہ تمام مومنین دی بھی بخشش فرما مولا اس دن
آسانی پیدا فرما اور مولا اس دن حساب و کتاب آسان فرما دے جس دن تو ساریاں کل حساب لینے یا اللہ تیری عدالت وچ پیش ہونے آؤ نہ پھر اپنے واسطے بھی اپنے بھائی عاشق رسول حاجی خالد واسطے بھی دعا کرنے کہ وڈیاں مہراں اے والی اسایاں تے رب غریب نوازا اپنے فضلی کرم تھی کھولی تے رحمت دا دری وازا مولا جی اسی لکھ گناہی ڈبے تے تو ستاری قدیمی تو مالکی اسی بندے تیرے تے تیری صفتی رحیمی رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے سانو تے کم بن جاندئی بیرا قالوا انا للہ و انا الیہ راجعون زندہ رہو تو ایسے کہ ہر شخص احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی تمہیں سلام کرے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین